مینوں ایہہ دسو کہ اک حکمران جیہڑے نیں نا، اوہناں دے کولے اینیاں گڈیاں، لکھاں کروڑاں دیاں چیزاں اور عوام دے کولے 2 کلو آٹا نہیں ہیگا۔ ایہہ کس طرح دے ملازم نیں؟ پہلے مینوں ایہہ دسو، کس طرح دے ملازم نیں ایہہ؟ دکھاندے کچھ اے، ہوندے کچھ اے۔ پہلے تاں دور ہور سی۔ ہن دنیا جیہڑی اے نا، اوہ انھی نہیں ہیگی۔ پاکستان دی عوام پاگل نہیں ہیگی، اوہنوں پتہ اے کہ ایویں ساڈیاں اکھاں چ انگلاں دتی جاندے اے۔ پہلے تاں خیر اکھاں چ انگلیاں سی، ہن تاں مکے ای دین لگ پئے اکھاں دے وچ، اینی کوئی لٹ مار کیتی پئی اے۔ عوام دے کولے کھان نوں روٹی نہیں ہیگی۔ تاں کہہ پچھو، بڑا حیرت نال مینوں ایہہ چیز کہنی پیندی پئی اے، بس بڑے حیرت نال۔ یا تاں اگر تسیں اپنی جیب دے وچوں کوئی چیز لوو تاں اوہدے اتے تسیں بڑے آکڑ کے کہہ سکدے آ کہ ہاں بھئی، کیتی اے آہ چیز۔ عوام دے کولے کھان نوں دو وقت دی روٹی کوئی نہیں ہیگی اور اسمبلی دے وچ کھڑو کے مریم اورنگزیب صاحبہ کہندی اے کہ جی لیا اے جہاز بھئی، نال ہونٹاں نوں جنبش وی دیندے آ۔ یار، کوئی خدا دا خوف کرو یار، اپنی جیب توں بھاویں 20 جہاز لے لو، لو جہاز، کوئی مسئلہ نہیں ہیگا۔ کیہنے منع کیتا اے؟ جنے مرضی جہاز لو تسیں، اک چھڈ کے تسیں ہزاراں لکھاں جہاز لے لو، لیکن اگر تسیں کوئی چیز عوام دے پیسے نال لینے آ اور تہاڈے کولوں اپوزیشن نے پچھیا کہ جہاز کیوں لیا اے، ایہہ عوام دی گل اے، ویسے عوام پچھدی اے کہ بھئی کاہدے واسطے لیا اے، سانوں دسو۔ تے اگوں باہواں نوں پچھے کر کے اور بلکھا کے کہنا مسکراندے مسکراندے کہ لیا اے بھئی جہاز، کر لو جو کرنا اے۔ اک تاں ایہہ جیہڑا ایہہ ایٹیٹیوڈ لیول اے نا، ایہہ سمجھ نہیں آ رہیا، یقین کرو۔ اور ایہدے اتے مطلب اے کہ ایہہ اینی ہلا شیری دتے کیہنے اے؟ ایہہ کیہدی جیب دے وچوں پیسہ لے کے جہازاں دیاں جیہڑیاں سیراں ہوندیاں پئیاں نیں؟ عوام نوں صرف اور صرف جیہڑا نا اوہ نت نویں نویں جیہڑے کالے قانون نیں نا، اوہ بنا دیندے آ بس۔ ایہہ ایہناں دا مشغلہ اے تے آپ جہازاں دیاں سیراں کرنیاں نیں۔ ایہناں جہازاں دے پچھے وی بڑیاں کہانیاں نیں ویسے۔ متنازعہ ٹیلی کام بل۔ او یار، ایہہ مینوں، کی کردے کی پئے آ عوام واسطے ایہہ؟